میں عرض بیٹھا کرنا جو آپ فرمائنے مالک الملک دا محبوبہ میں کو موت دا فکر کائنی جے مروے سانتا شہید ہو ساں واپس ول سانتا غازی ہو ساں سائیں جی میں تو راضی تھی سے میں بھی میں راضی تھی ساں میرے مصطفیٰ کریم درنگے ہوئے آدھے موت دا فکر کائنی بس میں جانو عرضائیں سائیں موت جت دل کری دیوامی لیکن اتنی کرم فرمامی سائیں جدنگل خنجر دی دھار ہوئے سامے بے پردہ سونے محمد دا دیدار ہوئے میرا کریمہ موت بے شک میں کو دیوامی لیکن مرن کنو پہلے میں کو اپنی زیارت کروامی سائیں نو جھار دے سائیں موت جت دل کری میں کو دیوامی لیکن مرن دے بعد میری مٹی مدینے ضرور پجوامی مٹی نہ ہو برباد پسے مرگ الہی جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو مسلمانو جڑا عشق دا دعوالا کھڑ دے امتحانی تا سیر تے آ کھڑ دے فرمائنے دا عرضہ کر کر میدان چ قدم ٹھیکا منہا کافرین دا لوکتے کمند بھما منہا منٹ کنو پہلے حضرت دامز دا چکڑی جتے آمنہا تے مسلمانو سارے مومن روندے کھڑے ربا ساری فوج دا مری جن بیا مانا سیاں جرنیل دا پکڑی جن بیا مانا سارے کافر خوش تھے ویندن جیڑے ویلے خیمے وچ گھن گن آنکھیں نے دامے سا پہلے اون فوج دا جرنیل ہمیں ہونا ساڑے قبضے وچ آ گئی ہون چون تو تے عمل سا کروں وہ کیا کرے سو آنکھیں تا پہلے تے جاکھی کٹ گنوں آنکھیں پہلے زبان کٹ گنوں آنکھیں پہلے تے ڈالک کٹ گنوں آپ فرمائنے وہ ظالمو میں اوہے لفظ بولے سا جیرے حضرت خبیب بولیا لستو بالی حینو قتل مومنر فرمائنے جڑا سینے وچ کامل ایمانے میں کو جیوے کو ہو میرا کی ہاں نقصان آپ فرمائنے وہ ظالمو میں کو ڈرویں دے کھڑو جو اکھیں تے جاں کٹ گنسوں اکھیں جو کٹ گنسوں کیا مل سوئے دیکھ ساندہ ماں بیٹھا انہیں کہ دامے ساتھ کیا تھی گئی ڈر گئی موت کنو جڑا اکھیں سانتے جا کٹ گنسوں بلا دیکھ سے کی میں آدھے وہ ظالمو ای ہوتا تو ہاتے اساں وچ فرقے ہی واسطے تا تو آڈا بیڑا غر کے وہ تو ہاں دے دو نظر دیا کھلال اساں دے دو بسر دیا کھلال او جڑا جمن جھوکا لئی بیٹھا جڑے ویس کرنی کنے مدنی جبے بھجوئی بیٹھا ای آنکھنال تا کہنا لٹھاز ای آنکھنا محمد دے چہرے تیرا لئی بیٹھا حضور درنگے و درود شریف زور دا پڑھو آپ فرمائنے وہ اکھیں کٹے سو دیکھ ساندہ ہوئے بیٹھا وہ زبان کٹے سو میرا ذکر بند کر دے سو کیا میرا فکر ہی بند کر دے سو وہ ذکر نالی رب ملتے فکر نالی رب ملتے مقصد دل بر دیا دے جدہ دل بر دیا دل وچ یاد ہو سے نوہیں جہانے عاشق دی ذات آباد ہو سے مسلمانو انہیں سوچے یار آپائی کو بہو ڈرایا عاشق محمد داتا ڈرانے چلی آیا
انہیں کہ گال سنو ہن کلہیں جو انکو کوہوں چسکائی نہیں آج رات قائد کر بلو فجری جگہ چنگ دا مور چالے سوں ہی بدھے ہوئے کو تھئی آلے سوں ہی جا اکھی کڑھے سوں تے مومنے کو لکھے سوں ہی دی زبان کٹے سوں تے مومنے کو لکھے سوں کیوں جو جڑے مسلمان ہو دل ہوتا ایک بے تو جند قربان ہو انہیں کہ ٹھیک ہے ہن بات بھی لاؤ کو زنجیر پا جو کو جائیں ویلے چکڑیے نے ہتھیں وچ ہتھ کڑیاں چیل وچ زنجیر پیریں وچ جلوان جڑا قید کرتے کمرے وچ ملائے نے مسلمانو جڑے ویلے فوجی واپس ونجن پن کافریں دا جرنیل پیادے فوجیو آج گھر نہ ونجو وہ 100 کافر تلوار چاہتے ہی قیدی دے اتے پارہا جو انہیں کہ وہ یار ویڑا تھی گئی ہے بدھا ہویا ہندے اتے پارا دیوں میں ویسے کرے وہ ہندے ہتھے وچ ہتھ کڑیاں چیل وچ زنجیرے پیریں وچ جلوانے آتے وہی وستے انہیں مومن دے زنجیرے تے ساکو اتبار کائنی کیوں جو انہیں دا سونا محمد انہیں کنو بیزار کائنی وہ کدے ادھی رات کو انہیں دا محمد آوے دے انہیں بدھے ہوئے کو خود چھڑواوے دے گھر نہ بنجو 100 کافر کھڑوے پارہا جو مسلمانوں گال میں مکئی بیٹھا کو سبحان اللہ جائے ویلے 100 کافر تلوار چاہتے پارہا کھڑا دیں دے مسلمانوں جد ادھرات ڈھلیے دور خلاف ولیے مسلمانوں کافر دی پچھلی رات وکھری ہوں دیے مومن دی پچھلی رات وکھری ہوں دیے پر تو آنکہ سو مولوی صاحبہ کیسی گال کی تھی جی میں سے جبریہ کو اسا اٹھی باندھوں جی میں کافر اٹھی باندھے تو فرق کیا ہے وہی ہوتا فرق ہے ہوئے مومن تے فجر دی نماز چکاتے والا دوپہرے کو اٹھے چھک دیے وہ ہوئے مومن تے والے سے جبریہ کو اٹھے چھک دیے فرمائنے نا فرقی جیڑے ویلے کافر دی پچھلی راتوں سے ندرئی میں جی میں موت سکراتوں سے دوپہرے تئی کھلیا ظالم دعواتوں سے منہ وچ مکھے دی برساتوں سے لیکن جدا مومن دی پچھلی رات ہو دیئے نگاہیں وچ محمد دی ذات ہو دیئے انجمان دی برسات ہو دیئے فرمائنے جدا دھرات تھائیے کافریں کو نیندر آئیے حضرت دامے سے ریڑھ دیئے رخ محمد دے ولی رخ مدینے دے ولی پہ آدھا پہ اغسنی یا رسول اللہ میرا سیاں منت اللہ میں ہاں میری مدد کی تا خود لنگا میں ہاں حضور دے رنگے ہوئے فرمائنے جڑے ویلے دامبیز دی دلوں فریاد تھائیے منٹ کنو پہلے سونے محمد دی امداد تھائیے حضرت دامے سادے کتاب دنا فتوح شام فرمائنے جڑا میں عرض سوڑائیے ذات محمد دی میں دے خیمے دے وچ لنگائیے میں گمدنی دی زیارت تھائیے سرکار فرمائنے دامے سا اتائیں فریاد علیہ ذات محمد دی مدینے کو نٹوڑتے آئیے وہ اتنی نہیں چھک دی جو اٹھی دے ہاتھ چا ملا وہ ملتا ہی نبی جیہے کو نبی اکھیندہ تے حضور دے روزے ونجن کنو بعد دائے واقعے دامے سادے میں جانتا دھاڑی نکل گئن آنکھیں ماہی عرب دا مان سب دا تے کنڈے کھڑ کی تے شک دے ودو تے کو ملن کی تے تڑپ دے ودو صحیح میں دا دلہ دے اوڈ تے تیری لالائن مبارک چما تے دے قدم چما تے دے ہاتھ چما تے دے موٹھے چما تے قرآن رج بھاکل پاما میڈا کریمہ میڈے ہتھے میں
चाहत गड़ियन मेरी चेल च जंजीर मुस्किन हजूर फरमाइने जदा आया सिराज मुनीर अजानी आदि चेल च जंजीर आदे सैया मेरे पैरे विच जलवाने फरमाइने जदा सोना मुहम्मद तैं कने मेहमाने अजानी आदि पैरे में जलवाने अच्छा वे ये हाथ में मुहम्मद ने कर ता सही हाथ मिला ता सही आके माया के हाथ दी ते थी सेन तक ना चलो ही में करा ता सही अदे कसम रब दी जदा हाथ अगी ते किते ना ए भी कड़ी है ना ए भी कड़ी है ना चेल च जंजीर ना पैरे विच जलवान सामे खड़े मुस्कदा मदीने दा सुल्तान हजूर में कोठे दिन हजूर भाकुल पेंदन फरमाने दामे सा मता के जंजीरा खुलवाई वेंदा काल वाली जंग फतह करनी तेरे लेखे लई वेंदा फरमाने फजरी जंग तैं फतह करनी है ते आ फरमाने जरा सरकार फरमाए जंग तैं फतह करनी है मैं के में त 100 है भावे लाख होवे मैं को कुछ नहीं थींदा सहाबी जो हन हजूर दी गाल ते इतबार हा अली उल मुर्तजा सी फरमाए सरकार जाए वेले मैं को हिजरत अली रात बिस्तर ते सुमाए फरमाने 70 काफिर मारन आया खड़े फरमाने जाए वेले मैं सुता वाला हजूर फरमाए ए अमानता नहीं ते फजरी दे फरमाने अगे दरिया रहे हम जो मत्ता मौत आ वने या नमाज छोमा या कुरान छोमा हूं जाड़या के मलिया चस नाल ने अंदर कर हजूर फरमाए फजरे उठी आज मौत दिमाग जुरत जवाब हजूर जैकू कल वाला कम सिमे लावे मौत कदाऊ को हरवावे फरमाइने माया खेम इमे जो चुप करते निकल वन्या चस कहीं होवे तजरे पारे किते आए खड़े हन 100 काफिर को मौत ही पुजाई वन्या तलवार आशके देना चाहिए वन्या फरमाने हेखे गुहे दावी वेंदा तलवारा ठुएंदा भी वेंदा मेरे इश्क जो हजूर दे तीरों देरी है उना को चिर के निंद्र आईए तहज्जुद दी बाग मैं मंसूर फरमाइने जदा उन्हें को जाग थईए वुजू करन कोई ना वेंदा हा कोई हाथ चुमेंदा हा कोई कदम चुमेंदा हा कई मोढे चुमेंदा हा जदा मैं बांग मुकइए आखे मैं कल त निखड़ियूं आज की मुंह जइए वे आदन सया साडा दिल करेंदे असां ते को चुमू फरमाइने मसला मैं दसेंदा वजह को जाग दे मुहम्मद दा दीदार थींदे ओ वाकी चुमी जानदा हकदार थींदे फरमाइने जाए जाए बसर दी आँख जुड़ वई है जदा फरियाद मुहम्मद मुहम्मद दी अलइए घर बैठे मुहम्मद उंदी झोंक वन वसई ते इत्थां जो महफिल मिला दे इत्थां जो हजूर दी याद है इत्थां जो आशिक दी मुहम्मद मुहम्मद दी फरियाद है आखो हजूर दे सदके इंदा झुगई क़यामत तई आबाद अल्लाह सोने नबी दे सदके आपा सारे दी हाज़री कबूल मकबूल फरमावे।